اگلی رات آئی نا تے خولی جڑا یزید دا فوجی سی جنہیں امام علی مقام نو شہید کیتا تے آپ دی گردن مبارک تن تو جدا کیتی خولی کہہ لگا کہ قریب ہی میرا پنڈے تے اج رات حسین دا سر منو دے دیو میں نال لے جاواں نالے حفاظت ہو جائے خولی امام حسین دا سر لے کے ادھی رات ویلے گھر پہنچیا تو انہیں دائیں با ویکھا کتھے رکھاں سارے بیوی بچے ستے انہیں اپنے تندور دا ڈھکن اٹھا کے امام حسین دا سر تندور وچ رکھ دے اور لانتی جا کے کمرے چلے پڑیا کربلا دا واقعہ سننون والے ہو میں کیڑا درد کراں او کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے او کیڑا صبر جڑا حسین نے نہیں کیتا امام حسین دا سر اقدس تندور چلا کے سو گیا کتابہ چ لکھیا کوئی بیوی تہجد گزار تے بڑی نیک اور اسی او تہجد پڑھن اٹھی انہیں ویکھیا تندور چ شولے پہ نکل دے گرامی قدر حضرات وقت دی قلت میں دو چار باتاں آپ دی گوش گزار کرنی ہیں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ قرآن مجید جو تقریباً 86 مرتبہ اللہ کریم نے یا ایہا الذین آمنوا کہہ کے منو اور تہانوں پکاریا علماء فرماتے ہیں کہ جتھے یا ایہا الذین آمنوا آجے ادو تیار ہو جاؤ یا تے اللہ کسے نیکی دا حکم فرماما لگے تو یا اللہ کسے گناہ تو منع کرے گا اس مقام تے بھی اللہ کریم نے فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ نماز اور صبر کو مدد طلب کروں ان اللہ مع الصابرین بے شک اللہ صبر والے دے نال ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ اللہ نماز تے صبر دا کٹھیاں ذکر فرمایا فرمایا نماز اور صبر کو مدد طلب کرو اگے جا کے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر والے دے نال حالانکہ اللہ نے ذکر نماز اور صبر دا کٹھا کیتا کہنا یہ چاہیے سی کہ ایمان والیو صبر تے نماز کو لوں مدد طلب کرو کیونکہ اللہ نمازیاں دے اور صبر والیاں دے نالے مگر اللہ نے انج نہیں فرمایا نماز اور صبر کو لوں مدد لو مگر اللہ صبر والیاں دے نالے عرض کی تھی یا اللہ کیا تو نمازیاں دے نال نہیں فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر والیاں دے نالے کربلا دے میدان وچ دو فوجاں سن ایک پاسے یزیدی اور ایک پاسے حسینی او بھی نبی دا کلمہ پڑھ دے تے او بھی نبی دا کلمہ پڑھ دے او بھی نماز پڑھ دے تے او بھی نماز پڑھ دے جے اللہ فرما دیندا کہ میں نمازیاں دے نال ہاں تے ہو سکدا یزیدیاں نو خیال آوندا کہ اللہ ساڈے نال ہے کیونکہ او نمازیاں دے نال ہے پر اللہ نے نماز دے صبر دا کٹھیاں ذکر فرما کے آخر تے فرمایا اللہ صبر والے دے نال ہے اللہ دسیا کہ نمازی تے یزیدی بھی سن حسینی بھی سن نمازہ تے قیامت تک بڑے پڑھن گے پر رب نے دسیا کہ کربلا دے میدان وچ یزیدی ظلم کر کے نمازاں پڑھ رہے حسینی صبر کر کے نمازاں پڑھ رہے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ نمازیاں دے نال نہیں اللہ صابرین دے نال ہے قرآن وچ رب نے دس دیتا کہ قیامت تک حسینیاں نو مان رہے رب کل بھی حسین دے نال سی تے رب آج بھی حسین دے نال ہے آج اسی ذکر حسین دی ہر سال محفل سجا کے بیٹھنے آنا سانو اطمینان تے سکون ہے کہ اللہ شکر ہے اسی اونا دے نالا جڑے صبر والے نے تے اللہ صبر والیاں دے نالے اگلی آیت وچ اللہ نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نو مردہ نہ کہو بل احیاء بلکہ زندہ نے ولکن لا تشعرون فرمایا تو ہن انہاں دی زندگی دا شعور نہیں ہن علی رضا فوت ہو گئے ہے نو شہید کیونکہ اچانک موت آ گئی تو اچانک موت جنہوں آجے وہ بھی شہید ہے حادثاتی موت بھی شہادت دی موت ہے تو روح نکل گئی جسم دی جدائی روح دی جدائی دا نام موت ہے روح اور جسم دی جدائی بھی ہو گئی جنازہ بھی پڑھیا قبر بھی بنائی گھر والے بھی رو رہے دوست احباب بھی رو رہے پر قرآن کے اندر کنو مردہ نہیں کہنا کیوں اس شہید ہے شہید زندہ ہے میرے تے تو ہڈے ذہن جو سوال آ سکتا ہے کہ مردہ تے آپ دیکھئے قبر آپ بنائیے جنازہ پڑھیا بیوی بیوہ ہو گئی بچے یتیم ہو گئے مال وراثت تقسیم ہو گیا تے اجے بھی زندہ ہے کیویں زندہ ہے آؤ
آیت لے کے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے تے جا کے عرض کریے لجپال دیا دوتریا ادھر دسیا جے شہید کیویں دیندا ہے پڑھا قرآن جاکھو سبحان اللہ بھائی فیصل آباد والے ہو میں اجے بھی تانوں سبحان اللہ مانگ کے لانی ہے تے میرے 20 سال 24 سال ہوں فیصل آباد ہوندے پھر کیڑے فائدے دے اچھا بولو سارے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا گوڈے چھڑ کے دا ہاتھ چکو تے اینی اچھی فرماؤ کہ مدینے آواز جاوے میں نو انج لگے محفل ہونے شروع ہوئی ہے انج بولو سبحان اللہ میں نو سٹیج تک لے ہوندے یقین کرو کئی بندے فوت ہو چلے سن میری دستار بھی کھول چھڑی تسبیح بھی ٹوٹ گئی گھڑی بھی مسا بچی تو اتنی محبت دا اظہار کر کر کے دوستہ نے لے آندہ ہے کوئی سٹیج تک ہوندے تے جڑی تساں محبت کیتی ہوتے بے شمار الحمدللہ میں دیکھ لئی میرے سر متھے تے تواڈیاں ساریاں محبتاں ہن محفل دے دوران تواڈی محبت اے وے کہ میرے ہر جملے تے آکھو سبحان اللہ ہاتھ چوکے بولو گے تو میری تسلی ہو جائے گی بھائی یا اللہ جڑا ایس تو اچھا بولے اس سے سال اپنی امی تے ابو نال حج کر کے آئے ہن جڑا ایس تو اچھا بولے سارا ربر رمضان شریف مدینے گزار کے آوے جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چ امام حسین تے انہاں دے نانے دی زیارت عطا فرما خوش بخت و فیصلہ آبادیو لوگ جڑے ویلے ستے نے تسی ذکر حسین پہ کر دے ہو اس ویلے پہ جاگ دے جو اللہ والے جاگ دے نے اللہ والے چ شمار ہو رہے ہیں اسی اللہ والے تے نہیں پر چلو انہاں دی نقل تے پہ کرنے ہیں نا جڑے ویلے اللہ والے جاگ دے نے اسی اس ویلے پہ جاگنے ہیں اللہ تبارک و تعالی قبول فرمائے سنیے قرآن اللہ نے رجاء فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار نے فرمایا شہید نہ مردہ نہ آکھے آج اللہ نے فرمایا جڑے اللہ دی راج قتل ہو جانا زندہ نے عرض کی تیا لکھی میں زندہ نے مرد تھے آپ دیکھے آئے عرض کی تیا جنازہ بھی بڑھیا قبر بھی بنا دیتی اللہ نے رشا فرمایا پھر بھی زندہ مردہ نہیں کہنا عرض کی تیا اللہ سیمن کے زندہ ہے عرض کی تیا اللہ سوالے بیٹھی میں زندہ ہے نوجوانوں کو رقملی والے نے فرمایا قرآن اہل بیت نال اہل بیت قرآن دے نال نہیں فرمایا جے تینوں قرآن دی سمجھنا آیا بے پھر محمد یاد بوبے تے آ جاؤ جے تینوں آل دی سمجھنا آیا بے قرآن دے بوبے تے آ جاؤ آؤ اے آیت لے کے کربلا تے ٹیبے دے گلوتے حسین دی بارگاہ چ چلی آئی عرض کی تھی لجپالا قرآن کہندے شہید زندہ ہے سونیا سمجھ نہیں آ رہی کہ میں زندہ ہے نوجوانوں جڑے ویلے امام علی مقام دا سر اتار کے یزیدی کربلا دے میدان چ ملک شام ول جا رہے دیکھیا امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنیا تے کن وچ لباں دے وچ قرآن پڑھن دی آواز آئی فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمَا قَلْبٍ يَنقَلِبُونَ امام حسین دے لباں چ آواز آئی فرمایا دنیا والے میرا نانا سچا نبی جے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب اخلو میں شہید بھی جائے زندہ بھی شہید بھی جتے زندہ بھی جے شہید بھی جتے زندہ بھی جے گرامی قدر حضرات قرآن نے دسیا شہید زندہ ہے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی انہوں میرا دل کر دے تو ترجمہ میں پیر باہو کل کروا کے دے وہاں بے مرشدہ چوپ روے جدہ مرشد علی او بولے سبحان اللہ ساری ٹیم بھائی شبیر صاحب بھائی شفیق صاحب نصیر صاحب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب تمام ملک برادران اے عمران اے شفیق ایک دا نام علامہ اسد الرحمن صاحب غلام دستگیر صاحب تمام آسی برادران جنہیں نے اے پورا سال آسم صاحب حق نواز صاحب حافظ جی بیٹھے ماشاءاللہ پورا سال ہر محفل جا کے جڑا محبتان دا قرض میرے تو چڑھان دے رہن دے نا
سال وچ ایک ایک بار میں سارے کو جا کے قرض اتار کے ہونا میں کہنا بھائی قبول کرے آجے قبول کرے آجے ساڑیاں محبتاں میں انہاں دیاں محبتاں دا دین نہیں دے سکدا ابن سارا سال مقروض کر دینے آکے یقین کرو اے محفل سنن نہیں صرف آندے اے میرے واسطے بھی نہیں آندے انہاں دے صرف اے تمنا ہوندی ہے کہ او جڑا ذکر مصطفیٰ سن کے قلب نو سکون ملنا ہے نا آسان جملہ عرض کراں رات 3:15 ہو گئے نا تسی بیٹھے ہو میں رات کشمیر سا اس تو پچھلی رات میں اے بھائی حق نواز کو جھنگ تو تقریر کر کے تے میں شور کوٹ گیا اتھو نکلیا تے میں راول پنڈی تو پھر میں کشمیر تو فیصل آباد آیا ہن ایک تقریر میں جے کر کے آیا صبح جمعہ پڑھانا پھر نکلنا ہے تو ہاڑیاں سارے دیا محبتاں دن رات سمیٹنا رضوی صاحب کاری شاہ صاحب اے روزانہ اسی پاکستان دی کسی نہ کسی نکر چکٹھے ہونے ہاں وہ بھی کہندے اسی صاحب تو 3 بجے بھی ہوندے ہو 4 بجے بھی صبح آندے ہو انج لگدا محفل ہون شروع ہوئی ہے دنیا بیٹھی رہندی وجہ کی ہے جی ماشاءاللہ حسن صاحب ماشاءاللہ سارے تسی کیوں بیٹھے ہو تسی نیند آئیے نا پھر بھی نہیں جا رہے صبح کسی کام کاج تے بھی جانا ہوئے گا پھر بھی نہیں جا رہے ساری رات اسا زمین تے بغیر ٹیک لگایا گزار دیتی تسی کو لنگر واسطے نہیں آئے تسی کو عمرے دے ٹکٹ واسطے نہیں آئے تو انہوں اتھے آمد دا کوئی مطلب بھی نہیں کوئی غرض بھی نہیں تسی نیند قربان کی تھی نرم گداز بستر چھوڑے پٹرول دا خرچہ کر کے پیدل بھی آئے ہو تسی اولاد ماں باپ جائیداد اولاد دکان مکان سب کو چھوڑیا فیس بک واٹس ایپ فلمہ ڈرامے گانے ہر چیز چھوڑ کے تھے کیوں بیٹھے ہو اصل تو انہوں عشق دی رمز دی سمجھ آگئی ہے کہ تو انہوں سکون ہونا ساریاں چیزاں چل نہیں ملیا جڑا تسی ذکر حسین چلے اپنے واسطے آئے ہو انہوں عشق دی رمز دی سمجھ آگئی کہ اصل جو سکون ذکر حسین تے ذکر مصطفیٰ ویچے اور سکون لین واسطے تسی ساری رات بیٹھے رہے ہو اس ساری رات یہ جڑا میرے نال نوجوان سفر کر دے موٹر سائیکلہ تے گڑیاں تے یہ آسم صاحب میں ہون اتھو شاہ کوٹ دے قریب سنن واسطے گئے اتھو نال لے کے اتھے تک آئے کیوں اس ذکر مصطفیٰ جڑا کنہ دے ذریعے دل تے دماغ تک جاندہ ہے نا وہ جڑا سکون ملدا ہے یقین کرو ہووے محل کوٹھی ہووے بینک بیلنس ہووے بی بی ہووے اولاد ہووے شہرت ہووے حسن ہووے طاقت ہووے جوانی ہووے تے سکون نہ ہووے تے کس کام کوٹھیاں اے ہووے ککھاں دی کلی اے ہووے سکون پھر کلی محل لگ دی ہے نا پتہ چلیا اصل دولت سکون ہوتا ہے آج لیا محفل ہے تسی ساری رات بیٹھ دیو نا نوجوان آکے مطانو لکھاں کروڑا سلام کرنا یقین کرو تسی عشق دی رمز نو جلدی سمجھ گئے ہو تسی او دولت لینا ہے جڑی کدروں نہیں مل دی او ایتھے مل دی ہے الا بذکر اللہ تطمئن القلوب حسن گجر صاحب نو میں مبارک دینا یار انہاں لنگر محفل واسطے پکایا ہے کڈا خوش بخت بندہ ہو جدہ لنگر محمد عربی دی محفل واسطے ہوئے تے حسین دی محفل واسطے ہوئے لوگ سیاسی واسطے لوگاں واسطے بھی تے لنگر پکا کے بانڈی دیندے نے نا پر میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے ہوندے سن آپ نے فرمانا میں بڑے بڑے ٹوانیاں دیاں شادیاں تے گیا میں بڑے بڑے چیمیاں تے چٹھیاں دیاں شادیاں تے ولیمیاں تے گیا آپ فرماندے سن میں بڑے بڑے چودھریاں تے وزیراں دیاں شادیاں تے گیا تے میں لنگر گھٹ دا ویکھیا پر رب کعبہ دی قسم ہے میں رب دے نبی دے میلاد دا لنگر نہیں زندگی چ گھٹ دا ویکھیا اے نہیں میں گھٹ دا ویکھیا برکتاں والا تے سوزی خوش بختو کہ سائیاں قبول کر لیا گرامی قدر حضرات ہن میرا دل کردا میں تانوں ایک چکر پیر باہود دربار دا لگوا کے لے آواں بے مرشد آکھیا چپ رہے جدا مرشد علی ہے او بولے سبحان اللہ اور اچھا بولو فرشتے جھک جھک کے بیکھن کتھے حسین دا ذکر پہ آؤں کتھے سننی سبحان اللہ پہ آخ دے آربان دے سلطان نے فرمایا عشق حقیقی سوئی جانن جنہ قتل مشوق دے مننے آئے وہ عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن پاویں سا تلواراں کھنے آئے وہ جت ول بیکھن او راز مغیرہ او تے جا سنیوں سے پنے
سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پننے اخفاء اللہ زندہ باد زندہ باد اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے نہیں سمجھے ہو رسان کرم وَأَدْخِلْنَا الْجَنَّةَ مَعَ الْأَبْرَارِ کہندے نے جنت ابرار نہ رکھیں ابرار نہ ابرار دی تشریح کرنا وقت درکار ہے انج اتھویں دادا لگا لو لوگ کہندے نے میں نو ابرار نہ جنت چ بھیجیں تے اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے نہیں سمجھے تے پنجابی چ انج نہ کہہ دے ماں جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تے بول دے ہی نہیں سر دیوے راز نہ پنے ہو سر دیوے راز نہ پنے ہو واہ حسین میں تیرے عشق تو صدقے کہ سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو میری ملت دے نوجوانوں امام علی مقام نے کربلا دے میدان او سجدہ کیتا تے سر سجدے چ رکھیا اے جڑا تسی سارے سن دیو نا عشق نماز عشق دی نماز عشق دی نماز عشق دی نماز عشق دی نماز کیڑی ہے بھائی فجر دی اذان ہونی ہے تے نماز پڑھن جانا ہے نا سارے جاؤ گے نا بھائی حسینی تے سارے ہی جان گے اسی فجر دی نماز پڑھ کے تے گھر چلے جانا ظہر ویلے جائیے تے عصر ویلے گھر آ جانے ہیں عصر ویلے جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں مغرب پڑھ جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں او دی عظمت نو مطلوب سی کوئی ایک جدا بھی پہلا نمازی ہوئے جڑا آوے پر جاوے ہی نہ کربلا دے میدان جو حسین نے پھر سجدے چ سر رکھیا نا تے قرآن چ اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں قرب دیواں گا حسین نو رب دا انہاں کو قرب ملیا آکھیا تو قرب نہ مقامی تے میں سجدہ ہی نہیں مقاندا او فیصل آباد والے محشر دے میدان چ کیسا منظر ہوے گا سارے نے قبراں چ اٹھنا ہے تے حسین نے سجدے چ اٹھنا ہے سارے نے خبرہ چھوٹنا ہے حسین نے سجدے چھوٹنا ہے اے ویکھو سرگودے بلوال تو ماشاءاللہ عدنان صاحب آئے اجے پرسوں بھی میں مل کے آیا نا سرگودے پھر آگے نے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دا ہونا بھی قبول فرمائے تو گرامی قدر حضرات عشق دی نماز کیڑی میرا دل کردا میں تانوں میاں محمد بخش کولوں بھی نہ دا ترجمہ کروا دیواں اے بندے تھوڑے بولے نہیں تے کروا میں دینا سی فیصل آبادیوں میں نے تو آڑے کو لے امید نہیں تسی اونچا بولو سارے سبحان اللہ میں جگہ جگہ پوری دنیا تعریف کرنا میں کو پوچھے نا اسی صاحب تو انہوں تقریر کرنے دا لطف کتھے ہوندہ ہے تے ہے تے ویسے ساری جگہ لطف والی شک کوئی نہیں میں کہنا یا لاہور ہے تو یا فیصل آباد ہے ٹھیک ہے تو آڑیاں میں تعریفہ کرنا روند نہ مارو ماشاءاللہ فجی عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا جنوں عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مرد آئے اے مرداں دے درباراں تے آویخ لدیوے پلے دے اے مرداں دے درباراں تے آویخ لدیوے پلے دے جنہ پڑھیاں عشق نمازاں عشق دی نماز دی تفصیل سناواں تے وقت درکارے آؤ کربلا دے میدان چ چلیے وقت تھوڑے نوجوانوں جدو امام علی مقام دی شہادت ہو گئی تے میرے امام علی مقام دی شہادت دے بعد جدو ایک قافلہ ٹریا میں ہن قافلہ جلدی جلدی اج ٹورن لگا چکے وقت ہو گئے
امام علی مقام دا قافلہ جدو کوفے دے بازار چ گزریا نا صبح مظہر محبوبی صاحب نے مینوں آکھیا کہ حضرت بی بی فضہ دی کو گل ضرور سنایو اور رسول اللہ دے خاندان تے میرے نبی دے پترانوں پالن والی حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہا نوجوان جد کوفے دے بازار وچوں شہیدہ دا قافلہ گزریا نا تے اچانک ایک مائی وڈیری سکی روٹی دے دو ٹکر لے کے نا تے اپنے گھر چوں نکلی سیدہ زینب سلام اللہ علیہ دے قریب آ کے کہنے لگی کہ بیٹی تو بھوکی لگنی ہے قیدن لگنی ہے مسافرہ بھی لگنی ہے تے اے روٹی کھا لے اے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے او عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے نوجوانوں اے او زینب ہے جدے بوے تے ہر ویلے مگتیاں دی کتاروں لگیاں رہندیاں نے پر اج پردیساں وچ سکی روٹی دے ٹکر مائی نے کہ کیتے نا تے سیدہ زینب رون لگ پئی تے رو کے تے ہٹا کے فرما دیا اماں اسی کو منگن والے ہیں اسی تے ونڈن والے ہیں اسی تے ونڈن والے ہیں مائی بڑی حیرت نہ دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے تو کون ہے فرمایا اماں جڑے قیدی تے پردیسی ہون انہاں دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں مائی رو کے کہنے لگی بی بی میں تینوں اس واسطے پوچھنی ہاں کہ مینوں تیرے وچوں مدینے والی زہرا دی خوشبو پئی آندی ہے اج انہیں مہینیاں دے بعد پردیساں چ ماں دا نام سنیا سیدہ زینب رون لگ پئیاں رو کے مائی دے قریب بیٹھ گئیاں تے کوفے دی گلی چ بیٹھ کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے تو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی جی تساں جدو جوان سا مدینے وسدی رہی میں سیدہ زہرا دی نوکرانی رہی سیدہ تے برتن دھوندی رہی حضرت سیدہ زینب روئی جا رہی مائی کہنے لگی ایک دن میں سیدہ تے برتن پہ دھوندی سا سیدہ نے فرما بی بی کتھے دے رہن والی ہے میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی میں عرض کی دی سیدہ روندیاں کیوں فرمایا بی بی راز دیاں گلان ہے سیدہ نے فرمایا بی بی کدے بیلا آئے گا ایک میرا کم کر دے ہوئی کوفے دیاں گلیاں چو ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نوں پیاس لگی آوے گی انہاں نوں پانی پلا دیویں انہاں نوں بھوک لگی آوے گی کھانا کھلا دیویں اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا تے کون کرے رکھوالی فرمایا ایک قیدیاں دا قافلہ گزرنا ہے انہاں پردیسیاں نو کھانا کھلا دیں اج میں اپنے بیڑے جے بیٹھی سا اچانک اعلان سنیا قیدی پہ گزر دیں مینوں سیدہ زہرا دی گلی یاد آ گئی میں دیکھیا گھر چ کھانا کوئی نہیں سکی روٹی دے ٹکر مل لے آئی سیدہ زینب روئی جا رہی فرمایا اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سناوا دے مائی کہن لگی بیٹی کی دساؤ جدو میں مدینے بچدی رہی سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دیندی رہی سیدہ زینب چیخ مار کے رو پئی مائی کہن لگی دی دھیے رونی کیوں ہے فرمایا اماں ذرا دھیان البیخ لے میں زہرا دی اوئی بیٹی زینب مائی دیاں چیخیں نکل گئیاں کہن لگی ربا کیڑے دن وخینی جڑیاں نبی دیاں بیٹیاں دا کسے نے بازاراں چ کدے نام نہیں سی لیا اے یزیدی نبی دیاں نو قیدی بنا کے بازاراں چ لے آئے نے سیدہ زینب دے قدماں چ ڈگ پئی کہن لگی سیدہ ہے میں کوفے دی رہن والی ہوں پر میں کوفی نہیں انہاں کوفیاں نو اللہ غارت کر دے وے سیدہ میں تیری ماں دی نوکرانی ہوں سیدہ انہاں لی دے بددعا کریں میرے
میرے لی دعا کر جایا جے سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کی تھی ربا اس مائی نے پردیسا جسانوں اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آبے انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دیں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چی روح پرواز کر گئی اے ملک جی نہ تھی شرما کر دے تے رب کر آیا ہے بڑے آیا قیدی بن کے شام نہ چلی او علی دیا جایا اے بی بی زینب قیدن بن کے اے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی ابن سعد ابن زیاد دربار چو ہو کے جدو ملک شام ملتو رہے نا توجہ ایک جنگل چو گزر ہو رہا اچانک جنگل دے اندر نا رات عدی دا ویلا تے جڑا امام حسین دے سر اقدس والے نیزے دی حفاظت کردہ سی نا اسی یزیدی دے نام سی ابو الخنوق ابو الخنوق کہتا کہ میں رات نو جنگل دے اندر بیکھا تے ایک عمارت عیسائیاں دا گر جائے اتھے ایک پادری عبادت پہ کر دے کہتا ہے میں امام حسین دا سر اقدس دا نیزہ اس طرح دیوار نہ لگا کے لیٹ گیا تے خواب چ ویکھیا کہ فرشتہ آ رہے ہیں تے کہتا رستہ بنا دے ہو نانا دوترے نو ملن آ رہا ہے ابو الخنوق کہتا میں بھی خواب چ اٹھ کے کھلو گیا کملی والے قریب آئے تے میں فرشتے نو آکھیا میں بھی نبی پاک دا امتیاں میں بھی زیارت کرنی ہے انہیں منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے پترہ نو مارنا ہے تے نالے نبی دیاں زیارتہ مانگنا ہے تھپڑ ماریا فرشتے نے تے اس ابو الخنوق دی اکھ کھل انہیں دیکھا کہ جس طرف فرشتے نے تھپڑ ماریا او دا سارا چہرہ جل گیا سڑ گیا سامنے دیکھا تے کہ بابا کھڑا ہے پوچھتا بابا جی کون ہو تے بابا امام حسین دے سر اقدس والے بیک بیک آکھیں اے کون جڑا نیزے تے بھی قرآن پڑھی جا رہی ہے ابو الخنوق لانتی یزیدی کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی سی اسی انہوں معاذ اللہ قتل کر کے آئے ہیں تو بابا بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ واسدیت ہو دے چہرے تے نور دی بارش ہو رہی تو انہوں باغی پہ کہنا ہے تو منوں تے انج لگ دا جو میں مسجد نبی دا کو نمازی ہے اور منوں مسجد نبی دا کو نمازی پہ لگ دے اور ظالمہ دا سے کون ہے ابو الخنوق کہنے لگا کسی نے دسینا اے ساڑھے نبی دا پتر ہے تے اسی انہوں شہید کر کے لے کے جا رہے ہیں او پادری او بابا کہنے لگا کہ اگر میرے کو زندگی دی ساری دولت لے لو میں تے اے سار آج دی رات میں نو نہیں دے دیں گا ابو الخنوق نے آکھا اساں تے دولت واسطے شہید کر دیتا ہے جے دولت دے میں تے اسی سر دینے بے تیارا ایک رات صبح فجر دی اذان تک دے مانگا نوجوانوں انہیں 12,000 یا 12 لکھ درہم تے دینار چا سودا کر لیا انہیں سارے حسین جدو دیتا نا وہ پادری نے ساری برادری تے سارے گھر والے کٹھے کر لے امام حسین تے سارے اقدس تھالے چ رکھے انہیں پانی مگوا کے تے حسین دی زلفاں جو کربلا دی ریت صاف کی چہرہ انور تو خون صاف کیتا میرے حسین دے لبا جو قرآن دی تلاوت جاری ہے تے لبا جو آواز آ رہی بس یعلم الذین ظلموا ای منقلب ینقلبون میرے حسین قرآن پڑھ رہے اوہ میں قرآن پڑھا تو انہوں لطف آؤں دے کوئی قاری قرآن پڑھے لطف آؤں دے تے جدو حسین پڑھے میں تے تسا تے کسے حافظ کول کسے قاری کول کسے عالم کول پڑھے آئے حسین نے تے اس امی کول پڑھیا جڑی امی نے محمد تو پڑھے ہوئے حسین جدو قرآن پڑھ دے ہومن کی عالم ہوئے گا اس پادری نے سارے حسین نو غسل دے کے نہ تے اچھی جگہ رکھ لے تے برادری کٹھی کر کے سامنے بہ گیا ساری رات حسین قرآن پڑھ دے رہے تے پادری سن دا رہا
صبح فجر دی اذان ہوئی تے ابو الخنوق نے دروازہ کھٹکا کے آکھیا سر حسین واپس کر نال درہم تے دینار دتے نا تے نالے سر حسین دتا نا پادری نے تے نالے سر دے تے نالے محمد دا کلمہ پڑھے ابو الخنوق بڑا حیران ہو کے کہنے لگا تینوں کلمہ کنے پڑھایا کہنے لگا ظالمہ تو تے کسے کلو سن کے پڑھیا میں راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا سانو آپ نانا پڑھا کے گیا حسین دا نانا آپ پڑھا کے گئے کیونکہ میں حسین نال پیار کیتا تے جڑا پیار حسین نال کرے نا انہوں نانا انجی نوازن واسطے آندھا حسین نال پیار کر دینا پیار ہر سال ذکر حسین دی محفل سجا دینے یار کی اے دو ترے نال پیار کر دے ہون گے تے نانا نہیں ہے نال پیار کر دے سچے بڑے سیانے نے انہاں قیامت نو نبی پاک دی شفاعت لیندہ راہ سیدھا کر لیا انہاں اپنے ماں پہن دی بخشت دی راستے سیدھے کر لے کیونکہ انہاں ذکر حسین دی محفل سجا لئی نوجوانوں وہ جڑو درہم تے دینار لے کے تقسیم کرن لگے تے وہ سارے پتھر بن گئے وہ درہم تے دینار پتھر بن گئے نہ دنیا رہی نہ دین رہا اگلی رات آئی نا تے خولی جڑا یزید دا فوجی سی جنہیں امام علی مقام نو شہید کیتا تے آپ دی گردن مبارک تن تو جدا کی تھی خولی کہہ لگا کہ قریب ہی میرا پنڈے تے اج رات حسین دا سر منو دے دیو میں نال لے جاواں نالے حفاظت ہو جائے خولی امام حسین دا سر لے کے ادھی رات ویلے گھر پہنچیا تو انہیں دائیں بیکھا کتھے رکھاں سارے بیوی بچے ستے انہیں اپنے تندور دا ڈھکن اٹھا کے امام حسین دا سر تندور وچ رکھ دے وہ لانتی جا کے کمرے چلے پڑیا کربلا دا واقعہ سنن والے ہو میں کیڑا درد کراں وہ کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے وہ کیڑا صبر جڑا حسین نے نہیں کیتا امام حسین دا سر اقدس تندور چلا کے سو گیا کتابہ چ لکھیا کو دی بیوی تہجد گزار تے بڑی نیک اور اسی او تہجد پڑھن اٹھی انہیں ویکھیا تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی ساں انہیں دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی اے تندور وچ اگ نہیں پی بالدی حسین دے متھے چ نور دیاں لاٹاں پیا نکل دی انہیں جلدی جلدی ان نکال کے تے زلفاں سواریاں تے روے انہیں دائیں بار دیکھیا سر حسین کتوں ہے نوجوانوں کمرے چگے یودا شاور ستا دے منہ تے تھپڑ مار دیے تھپڑ مار کے کہن لگی بے ظالماں کتوں آیا ہے کہن لگے میں حکومت باغیاں نال جنگ کر کے آیا ہوں کہن لگی بے لعنتیا لیکن نانو باغی پہ آیا آخنا ہے کہن لگی بے لعنتیا بیخ حضرت سیدہ خدیجہ آیانی او بیخ ساڑے گر سیدہ زہرا رندگا آیانی او بیخ سیدہ آمینہ آیانی او بیخ حضرت بی بی اسیہ رندگا آیانی انہیں اٹھ کے آگیا کی میں دیا گلہ کرنی ہے میں سون دے کہن لگی بے ظالمان بے خماں حسین ملنے آئی آؤ بے حسین دی نانی ملنے آئی آؤ بے حسین دا نانا آئی خلی اٹھ کے بیٹھ گیا کہن لگا تو حسین کی میں جاؤنا نہیں آئی تو تے کدے حسین ویکھے آئی نہیں کہن لگی میں پچھلے سال حج کرنا مکے گئی میں حجر اسود نو چمن گئی رش بڑا سی اچانک لوگ حجر اسود نو چھڑ کے دوڑ گئے ایک نوجوان کعبے دے اندر آیا لوکیو دے قدم چمن لگے پہ میں کیا حجیو حجر اسود چم کے انہوں کیوں چم دے لوگاں نے آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے میں پوچھے ہمیں نہیں پتا کون ہے لوگاں نے آکھیا محمد دوترا حسین ہے حجر اسود نو نبی ایک بار چمے انہوں محمد نے 8 سال چمیا محمد نے محمد نے 8 سال چمے آئی کہنے لگی وے لعنتیا وے حسین شہید کر رہے ہیں وے دنیا دے مال رہی کہنے لگی وے لعنتیا حسین دی قدر پوچھنی آتے جا مکہ تے مدینے جا کے پوچھ کہنے لگی انہوں قتل کر دیتا ہی اور ظالمات ہوتے حسین دی ظلف دے کے وال لے کے مدینے ٹر جاندہ
تے لوگاں نے تینوں سونے چو تول دینا سی وہ شہید کر رہے ہیں کہنے لگی جا میں لانٹیا تیرا میرا رشتہ ہی کوئی نہیں میں تینوں چھڑ کے جا رہی ہوں خولی اپنی بیوی دے پیچھے دوڑیا کہنے لگا تیرے چھوٹے چھوٹے بچے نے کتنے چلی ہیں بچیاں تے ترس کھا کہنے لگی میں لانٹیا تو محمد دے بچیاں تے ترس نہیں کھاتا میں تیرے بچیاں تے کھی کھاں میں نبی دے پتر ہی ذبح کر دیتے نہیں ظالمہ وہ بیوی باہر نکلی کہنے لگی میں قیامت نو سید زہرا نو منہ کیڑا وہ کھانا ہے وہ بیوی چلی گئی میں کتابہ چ پڑھیا اس دن تو بعد اس عورت نو کسے دنیا چلی بکھیا انہیں جا کے کدرے جنگلہ چ ڈیرے لائے حسین دے نادیاں تسمیاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں خولی دی نہ دین ریاتے نہ دنیا رہی گھر بھی اجڑ گیا لہا کے سوے امام حسین دا سر اقدس جڑے بلے پیش کیتا ابن سعد نو میں اختصار نال عرض کرنا جدو یزید دربار چ امام حسین دا سر لے کے گئے یزید اس ویلے اپنے تخت تے بیٹھا سی اپنے تخت تے بیٹھ کے تے چھڑی پہ لہراندے بڑے غرور تے تکبر دے نال امام حسین دا سر اقدس یزید دے سامنے تخت وچ تھال وچ پیش کیتا گیا نا انہیں اس چھڑی امام حسین دے ہونٹا تے ماری حضور دیکھ صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے نہ مار نہ ہونٹن میں نبی نے چوم دیا ویکھے یزید کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دیں گا فرماتے ہیں ظالمہ میرا ادب کرنا ہے تو کر دے نہیں جڑا محمد دی زبان دے چوسے لیندا ہے امام زین العابدین بیڑیاں تے ہاتھ کڑیاں پہنا کے جب یزید دے سامنے پیش کیتا گیا یزید کہنے لگا کون ہے بچہ یہ بالغ کہ نہیں کیا بالغ ہے اتنی چھوٹی عمر سے زین العابدین چھوٹی عمر یتیمی بھی پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں میرے پتراں والے ہو تینوں میں کی حسین دی اولاد تے حسین دے گھر والے دا سبق سناؤں کہنے لگے بالغ بھی ہے کہ نہیں آکھیا بالغ ہے کہنے لگا کون ہے آکھیا حسین دا پتر دا نام علی ہے دا نام علی اوسط زین العابدین سجاد مظلوم کربلا کہنے لگا ایک کیوں بچ گئے انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب پردے چو بولی علی دی للکار نال بول کے فرمان لگی زین العابدین دے سامنے آکے کھلو کے یزید نو فرمان لگی ہیں بے یزیدہ میں مدینہ تو کربلا تک آئی ہوں میں چپ رہی ہوں کربلا چ میرے ویر بھی ٹر گئے تھے میں چپ رہی میرے پتر گئے میں رب دی رضا سمجھ کے چپ رہی کربلا چو قیدن بن کے میں کوفے تک گئی میں چپ رہی کوفے تو قیدن بن کے میں تیرے ملک شام تک آئی ہوں میں سارا کچھ رب دی رضا سمجھ کے قبول کر لیا پر میں محمد دی دوتری تے زہرہ دی دھیاں تے علی دی بیٹی جاؤں فرما دیا نے جے کسے زین العابدین نو ہاتھ لگایا نا لانتی آئے دے بچو میرے نانے دی نسل ٹرنی فرما دیا ایک کوئی پھل رہ گیا محمد دے باغ یہ انہوں کسے ہاتھ لایا نا کہ ہون میں چپ نہیں رہوں گی فرما دیا میں نو نہیں پتا قیامت کدوں آنی ہے پر تو زین العابدین نو ہاتھ لگایا کہ انج دی چیخ مار کے بد دعا کرانگی قیامت آج ہی آ جاوے لکھی آج قیامت آئے گی جے کسے زین العابدین نو ہاتھ بھی لگایا یزید ڈر گیا کہنے لگا ایک بڑی بہادر خاتون ہے دسیا گیا کہ اے علی دی دی اے علی دی دی او جدی شکل اما خدیجۃ الکبریٰ اپنی نانی نال ملدی سی او جدا زہد تقوی امام حسن نال ملدا سی جدا صبر حسین نال ملدا سی کردار فاطمہ نال ملدا سی تے آواز تے کرج تے خطبہ علی نال ملدا اے او علی دی تھی زین میری ملت نوجوانوں جنہ موقع تے عورتاں وین کر دیا انہاں موقع تے زینب سجدے کر دیا اس بہادر خاتون دی عظمت ملکہ تے کروڑا سلام کرو یزید امام زین العابدین ول ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرما کیویں کہنے لگا او ویکھ میرے نا دے نقارے تے ڈھول پہ وج دے نہیں میری فتح دے نقارے وج رہے تے میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر میرے سامنے تھالے چے اذان دی آواز ہے اشہد ان محمد رسول اللہ میرے امام زین العابدین نے انج کر کے بیڑیاں چھنکا کے فرمایا اذان دینے والے تینوں محمد دی قسم اتھے چپ کر جا
چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان ہے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا؟ یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تو ہٹ ہی ہے۔ فرمایا پھر تو ہار گیا تو میرا حسین جت گیا۔ کہنے لگا کیوں؟ فرمایا میرا بابا کو تیرے تخت نہیں لڑے، میرا باپ تے کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے۔ فرمایا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جو نے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے؟ تے یزید کہنے لگا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاہندا سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے، میرا بابا چاہندا سی میرے نانے دی اذان ہوندی رہے۔ فرمایا تیرے ڈھول کل بند ہو جانے آؤ ویکھ ساڑھے نانے دا نکارا پیا وجدا ہے، ساڑھے نانے دا نکارا کل بھی وجنا ہے۔ تے جب تک مسجد دے مینار جو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے ہی رہے گا، حسین جتے ہی رہے گا۔ میری ملت نوجوانوں، یزید ڈر گیا، کہنے لگا انہوں نے قید کر دیو۔ امام زین العابدین یزید قید خانے تے جیل چ گئے نا تے اس ویلے آپ نے وہ قصیدہ لکھیا، او عربی دا معروف قصیدہ، فرما ان الطیار حسبا یوما الى ارض الحرم بلغ سلامی روزتا فیہا النبی المحترم۔ آپ نے قید خانے جو فرمایا ہوائے جو تیرا مدینہ جو گزر ہوگے نا، زین العابدین درنانے نو سلام آکھی ساڑھا حال سنا میں۔ اس ویلے زین العابدین نے کیا کی جی پکاریا نبی نو، میں پنجابی جو ترجمہ کرا محبوبی صاحب کہہ رہے سنو ضرور سنائیو۔ مدینے والموں کر کے زین العابدین کہندے نے یاد تیری دا مدیوہ بالیا، یاد تیری دا مدیوہ بالیا، ان چنے جنے شام تو لے کے ہن تک بالے آئے، ہاتھ کھڑے کر لو، اکھیاں بند کر لو، اکھیاں بند کر لو، ہاتھ بلند کر لو، گنبد خضرا دا تصور سارے کر کے مدینے دا رخ کر کے آنکھوں یاد تیری دا دیوہ بالیا، یاد تیری دا دیوہ بالیا، ان آوی جا پلیل زلفا والیا، ان آوی جا پلیل زلفا والیا، اے زلفا والیا، ان آوی جا پلیل زلفا والیا، رات مک چلیا، ان آوی جا پلیل زلفا والیا، آوی آمی ناچر لامی جان تیرے دوباری، تو اے جان ایمان دلے دار، تجھ بنا میں کس کاری، آوی جا پلیل زلفا والیا، شہ سوار چڑی کوٹھے تے میں اتری سہ سہوار،